جڑے لوگ ایمان لے کے آئے ہو ڈرن دی گل کوئی نہیں پریشان ہون دی گل کوئی نہیں یہ بھی میرے رب دی آزمائش ہو سکتی ہے اگر کسے تے دین دی خاطر اگر کسے بندے تے توحید دی خاطر مشکل وقت آ جاوے اس بندے نو ڈرنا نہیں چاہیے اس بندے نو میدان نہیں چھڑنا چاہیے اللہ اس بندے دی مدد کرے گا لیکن آزماون تو بعد تے ویکھن تو بعد اللہ اکبر میرے پاک نبی بیت اللہ دے نال بیٹھے ہوئے سن حضرت خلاد رضی اللہ تعالی عنہ آئے میرے پاک نبی نو آکے عرض کر دینے میرے نبی دے سامنے شکوا کر دینے کہندے نے محبوب سونے تسی ساڈے واسطے دعا نہیں جے کر دے میرے نبی فرماندے نے کی مسئلہ بنے آئے کیوں پریشان ہے تیرے چہرے دا رنگ اڈیا اڈیا پریشان لگنا ہے کی گل ہے صحابی عرض کردا ہے سونے مکے دے اندر بڑا مشکل وقت آ گیا ہے لوگ بڑا تنگ کر دینے جیڑا بندہ بھی کلمہ پڑھدا ہے اس بندے دی شامت آ جاندی ہے اعلان کرنا تے دور دی گل ہے اگر پتہ بھی چل جاوے کسے دے بارے خبر مل جاوے انہوں گھر دے اندر آ کے ماریا جاندا ہے اللہ اکبر اللہ سمیہ حضرت سمیہ دو ٹکڑے ہو گئیاں نے میرے بلال نو بھی تڑپایا جاندا ہے میرے بلال نو بھی ماریا جاندا ہے اللہ اکبر اللہ حضرات میرے پاک نبی نے جدوں اپنے اس صحابی دی گل نو سنیا میرے نبی نے جدوں اے شکوہ سنیا میرے آقا ٹیک لا کے بیٹھے ہوئے سن کائنات دے سردار نبی نے میرے نبی نے ٹیک چھڑ دیتی تے سدھے ہو کے بیٹھ گئے نے اللہ اکبر آقا فرما دے نو میرے یار گل سن مکے والیاں دیاں تکلیفاں میں کے ڈر گیا ہے مکے والیاں دے ظلم میں کے پریشان ہو گیا ہے میں تنو دساں جڑے لوگ ساڈے تو پہلے توحید والے بنے جنہاں نے ساڈے تو پہلے جڑے ایمان لے کے آئے انہاں تے بھی بڑے مشکل ٹائم آئے انہاں نو میں بڑیاں تکلیفاں ملیاں نے ہر دور دے اندر اللہ والیاں نے بڑیاں قیمتاں ادا کیتیاں نے پہلیاں امتاں دے اندر اگر کوئی بندہ توحید والا بن جاندا اپنے قبیلے تے برادری دے شرک نو چھڑ کے نبی دی دعوت من کے ایک رب دی عبادت کرن والا بن جاندا اس بندے نو بڑا ستایا جاندا میرے پاک نبی فرماندے نے آقا فرماندے نے ساری بستی جمع ہو کے اس بندے نو چوک دے اندر گڑا کھود کے اس دے اندر کھڑا کر کے آرے دے نال چیر دیا کر دے لوہے دیاں آریاں انہاں دے سراں تے چلا دتیاں گئیاں لوہے دے آریاں نال دو حصیاں دے اندر تقسیم کر دیتے گئے نے ایتھے ہی بس نہیں ہے آقا فرماندے نے انہاں دے جسماں تے لوہے دیاں کنگیاں ماریاں جاندیاں انہاں دے گوشت نو ہڈیاں تو الگ کیتا جاندا کئیاں نو جلا دتا گیا کئیاں نو ٹکڑے کر دتا گیا لوگاں نو بڑیاں بڑیاں تکلیفاں دا سامنا کرنا پیا لیکن انہاں لوگاں نے کلمہ نہیں سی چھڑیا انہاں لوگاں نے توحید دا دامن نہیں سی چھڑیا میرے پاک نبی تسلیاں دے رہے نے اللہ فرماندے نے وَضَرَبَ مثلا للذین آمنوا امرأۃ فرعون اللہ فرماندے نو میرا سونا انہاں نو فرعون دے گھر فرعون دی بیوی دی گل سناؤ انہاں نو آسیہ دا ذکر سناؤ او خاتون ہو کے عورت ذات ہو کے ساڈی خاطر فرعون دے سامنے ڈٹ گئی ساڈی خاطر فرعون دے نال متھا لا کے بہ گئی اللہ اکبر اللہ فرعون کہندا سی میں جمن نہیں دینا کہندا سی جتنے بھی بنی اسرائیل دے اندر بچے پیدا ہون ساریاں نو قتل کر دیو ذبح کر دیو حضرات اس دنیا دی تاریخ اندر بڑے بڑے ظالم آئے نے جنہاں نے جنگاں دے اندر بے بہا خون بہایا جنہاں نے بڑے بندے قتل کیتے انسانیت دا بڑا قتل کیتا ہے فرعون
جیسا بدبخت نہیں جے آیا جن نے صرف معصوم بچیاں نو ذبح کیتا بنی اسرائیل دے سینکڑوں تے ہزاراں بچے اس بدبخت نے ذبح کروا دیتے جمدیاں نو قتل کرا چھڑیا اللہ اکبر لیکن تے ایک عقیدے دی گل بھی نوٹ کر لو جنوں میرا رب رکھے انہوں کون چکھے جنوں میرا رب بچاوے انہوں کون مارے جسنوں میرا رب بچاوے اسنوں کوئی مار نہیں جے سکدا تے جنوں وہ مارے انہوں کوئی بچا نہیں جے سکدا اللہ اکبر اللہ باجوں کوئی ماردا نہیں کوئی ڈوبیاں بیڑیاں تاردا نہیں اللہ باجوں کوئی ماردا نہیں کوئی ڈوبیاں بیڑیاں تاردا نہیں او کوئی بگڑے کم سواردا نہیں سب اس اگے لاچار یک دن مر جانا اللہ باجن غیر پکار ایک دن مر جانا او جے دیوے تے دین دائی اللہ نے او بس یو ست راکھ تسلانی چھڑ غیران داتوں پلانی تیرا ہو جائے بیڑا پار ایک دن مر جانا اللہ باجن غیر پکار ایک دن مر جانا